میرا حال پوچھ دے مولا امال حزن کا این قضی اے مولا یہ دنیا ہر شے دی حد والے بکائے کا یقل ادے مولا تیرے رومن دی کوئی حد نبی ہاں یار ہاں پتر جیندے ایک اکھاں تو دور کیا تیرے سنے ہوئے جملے تسلی واسطے لفظ بدلے صحابی تسلی واسطے لفظ بدلے نہ دے مولا رائے خدا قتال و شہادت تیرا ورثہ رو کے دے رائے خدا شہادت میرا ورثہ مگر میں کون سا او کی میں نہ روئے بھرے دربار جندے سامنے اندی ماں دے سر تو چادر رہے دنیا دے کئے غم وچ نہ روئے بس ختم ہو گئی مجلس زیادہ زحمت نہ دے بس ایک جملہ محمد ابن شہاب زہری پوچھ دے مولا کیڑا دکھ روئے اندائی تے کیوں خون رونائے رو کے آدھے جڑا دربار چاہے آئے اساں بارہ قیدی رسی ہکا سجادہ دے میریاں پھوپیاں میریاں ماما جڑیاں نانے دے روزے تے آدھرات کوئے دیا ہیں تو جو پوچھ دے خون کیوں رونا ہے فرمے دے ساری رسی پکڑن والا زجر بن قیس شریفہ اس تو والے جملے مسائب دے نہیں مولا فرمے دے کی میں نہ روا جڑا دربار جائے آئے کاؤنا یتلع علیہنا اے زجر بن قیس جیاں شرابی وال وال تک تک کے میریاں پھوپیاں او پوچھ دا یا